والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله کیا جی اجے بھی ہولی کہہ رہے ہو والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب ترجمہ سن لو پروانی و ایمان تازہ کر لیا جے اسی بھی آکے آنے حافظ جی اسی نمازہ بھی پڑھنے اسی روزے بھی رکھنے اسی اللہ اللہ بھی کرنے اسی رب رب بھی کرنے صدقے خیرات بھی دینے نفل نمازہ بھی پڑھنے پر دکھ ساڑھے واسطے ازمیشہ ساڑھے واسطے امتحان ساڑھے واسطے اللہ فرمان دینے محبوب جی اپنے صحابیانو تے قیامت تک دے آن والے مومنانو دس دے ہو اور کیا تساں ایک گمان کر لے ہے تیان ہے جے اور کیا تساں ایک زین بنا لے ہے کیا تساں ایک سوچ لے ہے کہ اللہ تو اڈا امتحان نہیں لے گا اللہ تو آڈی ازمیش نہیں کرے گا اللہ تو آنو دکھاں ویچ مبتلا نہیں کرے گا اور میں تے دی مثال انج دیا کرنا میں تو ایک بیٹی دا ایک پین دا نکاح کرنا ہوئے اسی 100 جگہ تو پتہ کرنے منڈا نمازی ہے کہ نہیں منڈا روزے دار ہے کہ نہیں اے لڑکا کتے چور تے نہیں کتے شرابی تے نہیں کتے جوے باز تے نہیں کتے جناب دگے باز تے نہیں کتے ڈکیٹ تے نہیں اسی ایک تی پین دینی ہندی ہے اسی انیا جگہ تو پتہ کرنے تے جیڑے رب نے قیامت نو 72 دینیاں نے اونے تینو منو ازمانا ہی نہیں اوے اونے نہیں پتہ کرنا اے ایمان ویچ کننا کو پکا ہے توحید ویچ کننا کو پکا ہے اے میری آزمیشہ تے کننا کو پورا اتر دا شہبانو میرے آقا نے ایت سنائی او کیا تساں گمان کر لے اللہ نہیں ازمائے گا سونے آئے نانو دس دیو او ایمان والے ہو اجے تے تواڈے تے او ویلا آیا ہی نہیں اجے تواڈے تے او وقت آیا ہی نہیں اجے تواڈے تے او دکھ آئے ہی نہیں حافظ احسان علیہ صاحب اے ہوئی ترجمہ ہے نا اجے تو آڈے تے او ازمیشہ آیا ہی نہیں اجے اللہ نے تو آنو اونج ہلایا ہی نہیں اللہ نے اومیں تو آنو اجے کھڑکایا ہی نہیں کہ میں مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ اللہ نے جی میں تو آڈے تو پہلے لوگانو ازمایا اونا نو جی میں امتحانہ ویچ پایا جی میں اونا دیاں ازمیشہ کیتیاں انیاں کیتیاں حتیٰ یقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ حتیٰ کہ اللہ دے کئی نبی بھی اونا نبیاں دے کئی ساتھی بھی ایک گل کہنتے مجبور ہو گئے متى نصر اللہ اللہ دی مدد کدوں کو آئے گی اللہ دی نصرت کدوں کو آئے گی جواب کی ہوندہ الا ان نصر اللہ قریب
ایک واری پھر کہہ دیو اے سبحان اللہ کیا اجر کنا ہے گل ذرا حدیث سن لو میرے آقا معراج تو واپس آئے نے تے راہ وچ جناب ابراہیم علیہ السلام ملے نے پروانے او گل سن لیا جے حضرت ابراہیم علیہ السلام ملے تے حضرت خلیل آندے نے اے میرے بیٹے محمد گرج کے آنکھو ذرا جنہ پیار جی ہونا اچھی آنکھو ہاں ذرا صلی اللہ علیہ وسلم اے میرے بیٹے ایک میرا سنیاں لے جاؤ اپنی امت دے لوکانو دے آجے آقا نے آکے سنیاں صحابہ نو دیتا تسی بھی سننا چاہندے ہو ہمارو سر پھر اور سننا چاہندے ہو اچھا پہلا میں نے گل دسو ہاں جے تی پتر نو کو دکھ ہوئے وہ ماپیاں نہ شیئر کر سکتا کہ نہیں وہ بول لو ادھے بول دے ہو پتر نو تکلیف ہوئے تی نو تکلیف ہوئے یار نو ہوئے وہ یار بیلیاں نہ کر سکتا ہے بڑھے ماپے ہو جوان پرا وہ دوست ہو کر سکنا شیئر مینو یہ دسو تو انہوں پیڑ کی یہ بول دے کیوں نہیں کم از کم بولو تو صحیح نا جے کوئی تکلیف ہے تو ڈاکٹر ساتھ لے نہیں انہوں آنے یار انہوں بولن والی کو گولی دے چھڑو کم از کم بولو تو صحیح اور میں کنجوس مولویاں چو نہیں سب کچھ اپنی چولی چے پا کے لے جاواں اور میں آنا تسی بھی آئے ہو تے رب دیاں رحمتاں لٹ کے لے جاؤ سبحان اللہ دی گل دسن لگا جے دھیان کرے آجے غور کرے آجے حضرت ابراہیم فرماندے نے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم میرا پیغام دے آجے آقا نے آکے صحابہ نو پیغام دیتا وہ پیغام پروانے ہو دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جائے آجے حضرت خلیل آندے نے بیٹے اپنی امت نو آکھے آجے رب دی جنت بڑی وسیع و عریض ہے تے ہے خالی پئی ہے درخت کوئی نہیں تے درختان دی لوڑ ہے اپنی امت دے لوگانو آکھے آجے سبحان اللہ جنہوں رب زبان دیتی یہ گنگا نہیں ہو آکھے حضرات سبحان اللہ میرے نال سبحان اللہ مانا کیجئے اللہ تو اور بولو اللہ تو پاک سبحان ہے تو حنان ہے تو سبحان ہے تو منان ہے تو سبحان ہے تو حنان ہے تو سبحان ہے تو دیان ہے تو سبحان ہے تو منان ہے تو سبحانہ سبحانہ اے سونیا اپنی امت دے لوکانو آکھے آجے سبحان اللہ کہندے جان ہر ایک مرتبہ سبحان اللہ کہن دے بدلے رب دی جنت ویچ ایک درخت لگوان دے جان کہ سونے آو دا سایہ کنے مسلم دی روایت آقا فرماندے نے او دا سایہ ان 100 سال او دے تھلے کوڑا دوڑایا جائے او دی چھائی نہیں مک دی تو تسی آکھو کہ حافظ جی سانو ایک کوئی بڑا باقی شریکہ نو دے رہے آکھو گے نا سبحان اللہ تے مانا کیجئے اللہ تو بندے سے آنے ہو جان کے میشنے بنے ہو سانو کل پاندے ہو آکھو جی ایسا ہی بولنا تے مولوی کیوں سدے نا اللہ تو پھر بولو اللہ تو پھر آکھو اللہ تو حافظ جی میں تی مثالیں جے دیا کرنا ایتھے کو کر ہووے بنگلہ ہووے کوٹھی ہووے کو منزل دوسری تیسری دا کو مکان بنیا ہووے فقیر بوے تی آکی اندہ کروا لیا تو سلامت روے تیرا مکان آباد روے تیرے بچے جیون دے رہن تیرا کاروبار چلتا روے اور تو آباد روے شاداب روے کروالا آکے بوا کھول کے
او جڑا منگن والا ہے او دے ٹھوٹے وچ کچھ نہ کچھ کہ پہلے بھی کٹ لیندا او بولو تے صحیح پا دیندا ہے تے رب رب جدو بار بار آکھاں گے تو ہولی آندھی ہو جے تو اللہ تو پاکے تے منو او دی رحمت یقین او دی رحمت جوش وچ آ گئی او بھی کہہ دے وے جاؤ تسی بھی اج گناہاں تو پاک تے ایمان نہ دسو بیڑا پار ہو گیا کہ نا پھر کروانا چاہتے ہو نا تے سن لو پروانی ہو قرآن دی ہو میں دس رے آزاں اللہ آندے نے اے میرے محبوبہ انہاں نو کہہ دے پریشان نہیں ہونا اور میں تے اپنے آنو ازمانا اور او اپنے آنو انج بھی ازمان دا بزرگو اپنے آنو گنڈیاں نال ٹماٹراں نال مرچاں نال روٹی کھوا کے تے او کھا کے کی آندے نے الحمدللہ رب العالمین بندے سے آنی ہو جان کے نہیں پہ بول دے جڑا آندہ ہے نا کھا کی ہو تے بولے نا الحمدللہ رب العالمین اللہ اپنے آنو ازماندہ ہے مولانا ترجمانی کر گے میرا تے قائد یزدانی شہید کیا گیا اور دنیا اندر تنگی دیوے اپنے آنو دنیا اندر تنگی دیوے خاص پہ آ رہے ہیں یاران کافر ظالم فاسق فاجر لوٹ دے موج بہاران حضرت آدم کڈ بہشتوں 40 سال رلائے ویکھو حضرت نو نبی نے کنا ہی دکھ اٹھایا تے چیر دیتا زکریا تائیں سر اتے رکھے آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری تے یوسف دے غم یعقوب نبی نو تیری میری حیثیت کی ہے اور یوسف دے غم یعقوب نبی نو 40 سال رلایا تے یونس تائیں پیٹ مچھی وچ کئی روز رکھایا تے گل بڑی پیاری او موسیٰ نبی رب دا پیارا موسیٰ نبی رب دا پیارا بکریاں پہ چراوے کرے فرعون خدائی دعویٰ لکی حکم چلاوے کسرا کیسر رب دے دشمن عیش کرن من باندے پر میرے آقا فاقے آنکولوں پتھر پیٹ بناندے اللہ اپنے آنو ازماندہ تے پروانے ہو قرآن دے ہو ذرا گل نوٹ کر لو میرا جی کردہ میں قرآن دا ایک مقام اور سنا دے وہاں اللہ قرآن دی تلاوت کرن دی توفیق نصیب کر میں جیلے سا نا دوست منو مل لگائے آفا جی کی کر دیو میں کیا جیڑا کم بار نہیں ہویا رب جیلے کرا رہا میں قرآن دیاں 2 منزلہ کڑیاں قرآن دی 2 دفعہ منزل ختم کی تھی رب رب کر دے اللہ اللہ کر دے واہ میرے ربا
کوئی ڈکیٹیاں کر کے جاندا ہی، کوئی شراباں پی کے جاندا ہی، کوئی چوریاں کر کے جاندا ہی، کوئی زنا بدکاریاں کر کے جاندا ہی، کوئی جمعہ چ جاندا ہی۔ مینوں پوچھن مولوی جی تسی کادے چ آئے ہو؟ میں کہا میں تقریر کر کے۔ اور تے جیلاں ساڈے عزائم کمزور نہیں کر سکتیاں۔ اس کتاب کے اتارن والے دی قسم اٹھا کے کہاں گا، جب تلک اس منہ چ زبان رہے گی، اس جد وچ جان رہے گی، حالات دا تقاضا کچھ ہوے، میں رب دی توحید دا ڈنکا کھڑکاندا رہاں گا، نبی دی سنت دا پھریرا لہراندا رہاں گا۔ جیڑا حکمران رب دی حدود توڑے گا اس ظالم دے نال ٹکراندا رہاں گا انشاءاللہ۔ تکبیر، مسلک حق اہل حدیث، شیر اہل حدیث، مولانا عبدالرؤف شیطانی صاحب۔ مینوں آندے نے توں بڑیاں نوں وڈیاں نوں چھیڑ آیا ہے، تینوں ڈر نہیں آیا؟ اب میں گیا ڈر صرف ہے تے عرشاں والے، اب بولو عرشاں والے۔ یہ تے پنجابی دی ایک گل سنا دیاں، پہاڑاں تے چڑھ دے سلاب ویکھے، سمجھ آؤندی جے؟ سر مارو پھر تڑی دا۔ اے اج تہاڈی عادت ہٹا کے جاواں گا۔ پہاڑاں تے چڑھ دے سلاب ویکھے، کنڈیاں چ رول دے گلاب ویکھے، امان نہ کر وزیر اعظم اپنی وزارت تے، جیلاں چ رول دے شباز تے نواز ویکھے۔ تو کیڑی بھول چھے میں؟ اے 4 دن دیا تے پتہ نہیں دن بھی چڑھنا ہی کہ نہیں چڑھنا۔ قُلِ اللہم مالک الملکی، واہ ٹھنڈی ہو بھابی، وہ بھی تے لوگی ہے نا، مولوی آندے نے واہ واہ، بھابی آندے قرآن نہ لونے مسلمان نہیں ہوئے، جننے ساڑھے بابے آنے ٹھولکیاں تے سرنگیاں نہ کر لیں۔ تے اگو قوم آندی ہے نارت، وہ ایک مولوی اندر ڈکیا ہے، وہ گالاں کڑتا سی، اور پاکستان دی تاریخ وچ نہیں پوری تاریخ وچ مولوی آپ مزور ہے تے گالاں تندرست کڑدا تے قوم بھی نعرے اگو ایڈے ایڈے لمے ٹھوک دی سی، بلے بلے۔ جدو مولوی ایویں دے ہونے نے تے قوم ہی تے اوویں دی ہونی نا، گھگواں دا ٹبر تے پاگلاں دی منڈی۔ اے اللہ جیڑا تانوں مسلک عطا کیتا ہے شکر کریا کرو۔ تے سن لو گل ذرا سن لو، میں دسنا یہ چاہنا، اللہ فرماندے نے وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ، یا مینوں نہیں پڑھنا آ رہا یا تانوں نہیں سمجھ آ رہی۔ وَجَاءَ مِنْ، اور سورہ یاسین پڑھ دے ہوندے ہو کدوں؟ مردیاں تے۔ وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ۔ آفت جی ادھر میرے وال دھیان کرو، اپنی تقریر نہ کرو۔ وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ اتَّبِعُوا مَن لَّا يَسْأَلُكُمْ أَجْرًا وَهُمْ مُهْتَدُونَ وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ أَأَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَٰنُ بِضُرٍّ لَّا تُغْنِ عَنِّي شَفَاعَتُهُمْ شَيْئًا وَلَا يُنقِذُونِ إِنِّي إِذًا لَّفِي ضَلَالٍ مُّبِينٍ إِنِّي آمَنتُ بِرَبِّكُمْ فَاسْمَعُونِ قِيلَ ادْخُلِ الْجَنَّةَ
ادخلل جنہ دوجہ سپارش کی کیا ام حسبتم ان تدخلوا الجنہ 28 سپارش کی گل آئی اذ قالت امرأۃ عمران ربی اذ قالت امرأۃ عمران ربی اذ قال مریم ابنۃ عمران التی احسنت فرجها فنفخنا فيها من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة یہ کون ہے یہ فرعون دی بیوی ہے مائی آسیہ ہے انج کر کے بدن وچ میخا مار دیتیاں گئیاں بدن وچ کل مار دیتے گئے تختے دے نال انج کر کے جکڑ دیتا گیا بدن وچ میخا پیاں نے ہتھاں چے ہاتھ کڑیاں پیاں نے گل وچ بیڑیاں پیراں چے پیاں نے انج کر کے چھت دے اتے پتھر رکھ دیندے آندے نی آسیہ منو رب من لے تے سب کچھ ختم ہو جائے گا نہیں تے مصیبتاں چے ازمائشاں چے امتحاناں ویچی تو سڑدی رہیں گی مردی رہیں گی جلدی رہیں گی تے مائی آسیہ کی آندی ہے آسیہ کے میں نہیں شرک کمامنا ایک واری پیار نہ پھر حافظ جی گئے نے وضو وغیرہ کرنا جاندے نہیں تقریر کرنگے انشاءاللہ دھیان میرے وال ذرا کرنا جے آسیہ کے میں نہیں شرک کمامنا نال کفاراں میں نہیں دوزخ نو جامنا دکھ جو تیری مرضی منو پچامنا جان دی لوڑ منو نائی پروانیوں یورا سورہ یاسین ویچ جیڑی گل اللہ دا ایک نبی آیا 3 نبی آئے نے اس بستی وال 2 پہلے آئے نے قوم نے نہیں منیا تیسرا آیا وہ بھی رب دی توحید دا اعلان کر رہے ہیں قوم نے نہیں منیا پڑھ کے مارنا شروع کر دیتا کٹنا شروع کر دیتا اللہ دا ایک بندہ اے دا نام ہے حبیب الرحمن کی نام ہے ایک باری پھر آکھو میرا بھی قائد سی نا او دا کی سی حبیب کہہ لو ہاں حبیب الرحمن اللہ کروڑا رحمتہ نازل کرے نبی کہہ رہی ہے ربی اللہ میرا رب کون ہے تو اڈا سارے آندہ جدہ ہے ذرا اچھی آکے ساڑھا رب کون مشکل کشا حاجت روا ہون کئیاں ہولی ہوکھنا ہے حاجت روا مشکل کشا اولادہ دین والا پتر دین والا تیاں دین والا دکھ دور کرن والا آزمیشاں چے پان والا تے جیلہ چو کڈ کے پھر ممبراں تے بٹھان والا کئی آندے سن ہون نہیں ہوں آندا پر رب نے بھی کیا اور جے میں یوسف نو کھو چو کڈ کے جیلہ چو کڈ کے تخت دے سکنا تے یزدانی منو بھی رب کون کہے گا جے جیلہ چو کڈ کے دوبارہ نبی دے ممبر تے نہ بٹھا دے تے کنے بٹھایا بولا تے صحیح ذرا قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ
إنك على كل شيء قدير. ترجمہ ایدہ کی یہ بابا جی ترجمہ کر گئے آندے نے ہے وہ اپنی مرضی والا. کون وابیاں دا داتا؟ اچھی بولو کنہ دا؟ ساڑھا داتا کتھے وے؟ بولو ہولی آندے ہو عرشاں تے لوکاں دا داتا لاہور میٹرو دے تھلے. تو انہوں ایمان نال رب دی قسم جے صحیح دسیا جو تھے ہی ہے نا تے ساڑھا الرحمن علی العرش استوى. اے وابیاں دا داتا عرشاں تے وے او کون ہے او اپنی مرضی والا جو چاہے سو کردا. ایک اللہ باج شریکوں ہے سلطان امردا. کردہ کیجئے بادشاہانو تختوں سٹے پل وچ کرے ویرانا. آجزاں اتے مسکیناں تائیں دیندہ اے تخت شہانہ. پروانیوں گل سن لے آجے اللہ دا نبی کہہ رہے ہیں ربی اللہ ربی اللہ. قوم ایڈی بدبخت ظالم ہے انہاں انج کیتا نبی نو پڑھ کے مارنا کٹنا شروع کر دیتا. اللہ دا ایک بندہ بستی دے دوجے پاسے رہندا ہے ترخانہ دا کم کردہ ہے لکڑی دا کم کردہ ہے تے نا ایدہ حبیب الرحمن. اینو پتہ لگا نبی نو لوکی مار دینے پے میرے تو اڈے جاتے نہیں سی نا لے ہن کیتیاں نو پھسے آئی. کئی میرے والو سنو نا جیلے چلا گیا اندے نے ہن ٹکانے تے اپڑے آئی. لے بڑی اوکھی آواز کردہ سی یا اصل گل لے بھی حضرت میرے کو آلو بے ایمان نہیں بنیا جاندہ. آلو ویکھو نا تے ہر ہانڈی جے وڑ جاندہ جیدہ ٹکن چکو دے ویچی پڑکدہ ہوندہ. ایسے بھی مولوی نے او وی راضی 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 او وی تے پھر پتہ کی آندے نے لے ساڑی آواز تو کسے نو نہیں ہو تکلیف ہوندی ساڑے تو کسے نو نہیں ہو اختلاف. اور جیڑا ایک کہندہ میں حق بھی بیان کرنا تے کسے نو اعتراض نہیں او اندر بہ کے تے کلا رب گے روے. حق گل آمینہ دلال بھی کرے تے 3 سال قید وچ او بھی رہندہ. شیب ابی طالب وچ میرا نبی 3 سال رہا. اے لوگو جیڑا حق گل کردہ او دیتی ازمیشہ امتحان آندے ہی نے او دیتے دکھ آندے ہی نے او دیتے تکلیفہ آندیاں ہی نے. گل ذرا سن لے آجے اے دنائے حبیب الرحمن اے دوڑیا دوڑیا آیا آن کے لوکانو تکے مارے پران سٹیا تے آندہ او بدبختو ظالمو اس نبی نو کیوں پہ مار دے ہو. اے دا قصور ہے وی آندہ ربی اللہ. تُسی بھی آکھو ربی پھر آکھو ربی ساڑھا رب پھر گل ہوتے ہی آگئے مشکل کشا حاجت روا تیاں دین والا پتر دین والا او کھواں چو کڈ کے تختہ تے بٹھان والا
تے جیلاں چو کڈ کے دوبارہ ممبراں تے بٹھا کے قرآن سنوان والا اللہ ہی اللہ اونا ظالمان نے نبی نو چھڑ دیتا اس حبیب الرحمن نو پھڑ لیا انہوں زمین تے لٹا کے او دے سینے تے پیٹ تے چڑھ کے نچنا ٹپنا شروع کر دیتا ایک ویلا آیا او دیاں آنتڑیاں پیٹ چو نکل جاندیاں نے او دی روح پرواز کر جاندی ہے ادھروں ایدی جان پہ نکل دی ہے ادھروں آواز ہوں دی ہے کی لدخل الجنہ اے میرے حبیب الرحمن تو میری توحید دے بدلے اپنی جان قربان کر کے آیا تے میں دے بدلے تینوں جنت عطا کرنا پروانیوں قرآن دیو اے جنت میں نہیں مل جانی اے میں رب نے جنت دے داخلے نہیں دے دینے بڑیاں آزمائشاں چو گزرنا پہندہ ہے امتحاناں چو گزرنا پہندہ ہے دکھاں چو گزرنا پہندہ مولا گل بڑی پیاری کر گئے ایسے بات دا ترجمہ کر گئے آندے نے آجز مہندی سب دکھ سہندی کدی مہندی ویکھی جائے اکیری جڑی ویاہ تو ایک دن پہلا نکل دی ہے ہندوان دی رسم نہیں مہندی جیڑیاں پہلا بیبیاں لاندیاں سن آج کل کسے منڈے دے ہاتھے ویکھ لو نا لگی تے پتہ اگوں کی آندا اے آفت جی میں ستا پہ آسا تے ہاتھ پیچھے ہی مینوں پتہ نہیں لگا پھڑ کے کڑیاں لا چھڈی بلے وے تے کئیاں نو پوچھی ہے نا داڑھی کیوں کٹائی ہے جی اوتھے کرسی تے بیٹھا ہی سو گیا نائی نہیں لا چھڈی تے تو نائی دا کن کیوں نہیں لا کے آیا ایا ویخ مہندی کدو رنگ لاندی ہے حضرت گل نوٹ کرن والی درخت تو پتے لائے نے انہوں سکایا گیا پھر انہوں پیا گیا پھر انہوں پانی چ رلایا گیا کدی رنگ بہتا چڑھن واسطے اگ تے بھی چڑھایا گیا اس تو بعد پھر ہتھاں تے لایا گیا پھر سکایا گیا پھر پانی دے نال دھو کے بہایا گیا بعد وچ رنگ چڑھے نے آجز مہندی سب دکھ سہندی چڑھ تلیاں تے بہندی دھیان میرے وال کری رب دا واسطہ ہی آجز مہندی سب دکھ سہندی چڑھ تلیاں تے بہندی تن من چیر چرا کر کنگی تد زلفاں وچ وہندی رگڑے کھاندا سب دکھ سہندا سرما درد رجانا جس کر کسے نہ چاہتی پائی اس کر کرے ٹھکانا رب دا واسطہ ایک واری میرے وال ویکھی ٹوپی آجز سیون ویلے ہوئی او لیروں لیرا سر پر این مکان بناوے پیر فقیر امیرا اے ساریاں محنتاں اے ساریاں عزتاں مقام دکھاں چو گزرن دے بہت میرے تے آقا نے سبق دیتا ہے اور میرے صحابہ کٹ جانا گوارا کر لینا رب نہ شرک گوارا کرنا کئی مینوں آندے نے تینوں بہت ہی پیڑ ہوندی ہے اور کسے مولوی تے کوئی نہیں اور کوئی نہیں کردا تے میں گنگا شیطان کیوں بنا میں تے حق گل کردیاں ہی رہنا حالات دا تقاضا کچھ ہووے میرا تے قائد یزدانی شہید آندا سی اللہ موت تے آنی ہے لوکی ایکسیڈنٹ نہ مر جاندے نے لوگ پولیس مقابلے چ مر جاندے نے زنا کردے مر جاندے نے شرابہ بہتیاں پی کے مر جاندے اللہ جیڑی موت تیری توحید بیان کر دے آئے تے تیرے نبی دی رسالت بیان کر دے آئے اور خدا دی قسم قرآن میرے ہاتھ وچ جے میرے کو ریکارڈنگ موجود ہے نشہرہ ورکا ساڑھے گجراں والا دی تحصیل ہے
حضرت علامہ شہید رحمت اللہ علیہ تقریر کر رہے ہیں، الفاظ آندے نے اللہ قیامت کا دن ہوگا، تیرا محبوب حوض کوثر پہ بیٹھا ہوگا اور آقا پوچھیں گے کیا لے کے آئے ہو؟ تو ہم کہیں گے آقا نیکیاں تو ہمارے پاس نہیں ہیں، لیکن آقا ساری زندگی رب کی توحید کے لیے گالیاں کھاتے رہے، تیری سنت حدیث کے لیے مارے کھاتے رہے۔ آقا گناہ بہت ہیں، لیکن آج ان گناہوں کو شہادت کی چادر کے خون میں ڈانپ کے لے آئے۔ اور ساتھ الفاظ کیا تھے؟ حضرت عتیق صاحب بات سننے والی، کہا اللہ موت تو سبھی کو آنی ہے، پر احسان الہی ظہیر تجھ سے موت مانگتا ہے، اس کو اس وقت موت آئے جب یہ تیرے نبی کے صحابہ کا تذکرہ کر رہا ہو۔ اور جاؤ آخری تقریر دے آخری الفاظ نوٹ کرو، جب میرا قائد 313 بدر کا تذکرہ کر رہا تھا اور حضرت یزدانی شہید نشیراویر کا تقریر دے اندر الفاظ، اللہ موت ہر کسے نو ہونی ہے، یزدانی موت مانگ دے، توحید بیان کر دیں آئے تیرے نبی دی رسالت بیان کر دیں۔ اثر دے بعد لدے والا ورکا ایاک نعبدو، جڑا نماز چے پڑھ دے جنہوں ہوندی ہے میرے نال کہہ لے ہاں ایاک، ہولی آکھیا جے کتے لکھی نہ جائے، ایاک نعبدو و ایاک نستعین۔ یہ تھے تقریر کی تھی 1.5 گھنٹہ، لاہور جا کے کی کیا؟ وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ ادھروں رسالت بھی بیان ہو گئی، ادھروں شہادت دا پیغام بھی آ گیا۔ اور لوگوں سن لو، میں جیڑا پیغام دے کے جانا چاہنا، اور حق گل دا اعلان کر دے رہو گے، ہولی آکھیا جی ہولی۔ اور جیڑے قانون قرآن حدیث دے خلاف بنل انہاں نہ ٹکراؤ گے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ، ہولی آکھیا جی ہولی، لا الہ۔ اے دا معنی اے وے کہ پاکستان میں سینمے بنائے جان؟ بول دے نہیں۔ ایک وزیر ہے ایڈے منہ جڈا دابڑے جڈا منہ کڈیا انہیں آندہ اے جی پاکستان چے اینے سینمے بنانے نے، میں کہ نچانا کنہ نہیں لے آکے آج میرا قصور جیلے جاندہ کہ گل کیوں کہی ہے، اور جیلے کل کے حق کہیں تو باز کر لو گے۔ اور یہ جیل ہو جیلے جدے وچ میرا شہید ملت حضرت علامہ ظہیر رحمت اللہ علیہ نو 48 گھنٹے روزہ افطار دے سی کرن دیتا۔ واہ قائد اسا تیرے نہ کیتا وعدہ جڑا کہ چنیور دی سرزمین تے کیتا سی، جدو بارش نازل سی شہید ملت نے کیا سی، لوگو ہاتھ اٹھا کے وعدہ کرو کہ جب تلک زندہ رہو گے ختم نبوت کے لیے لڑتے رہو گے۔ آج آپ وعدہ کرتے ہیں اس بات کا، ہاتھ اٹھا کے ہم ختم نبوت
नबूवत की चौखट की चौकीदारी करते रहेंगे। ऊंची आवाज से जो तौहीद को मानने वाला है, हदीस को मानने वाला है, दोनों हाथ बुलंद करके कहे हम कायदीन के मिशन के लिए मरना पड़ा मर जाएंगे, कटना पड़ा कट जाएंगे, जान तन मन धन कुर्बान कर देंगे। रब्बे मोहम्मद की कसम है, अपने मिशन से पीछे हट सकते हैं। हम खत्म नबूवत की चौखट की चौकीदारी करते रहेंगे और जो जाबर हमको रोकेगा उससे टकराते रहेंगे इंशाअल्लाह। और आखिरी अल्फाज गल खत्म करा, ये सबक किथों सीखिया? खुदा नू मिलाना मुहम्मद ने दसिया। औली आखिया जी, औली सल्लल्लाहु ओ हाल गूंजे दुरूद ना। खुदा नू मिलाना मुहम्मद ने दसिया ते दीदार पाना मुहम्मद ने दसिया। भुखियां नू रोटी ते तिसियां नू पानी खिलाना पिलाना मुहम्मद ने दसिया। ओ आया गरीबां नू देवन तसल्ली ते सीने लगाना मुहम्मद ने दसिया। और छिड़े जद लड़ाई मुशरक दी तरफों, छिड़े जद लड़ाई कुफर दी तरफों, कुफर नू दबाना मुहम्मद ने दसिया। ते गल सुन लो, मेरा कसूर की ये चकले शराबां जुए चोरियां थी, चकले शराबां जुए चोरियां थी। बचना बचाना मुहम्मद ने दसिया। मेरे वड्डियां दा सेवा कीए और सिहाबा दा सेवा कीए। कलमे शहादत नसूली ते चढ़ के एक बारी फेर आखो हजरा। ओ कलमे शहादत नसूली ते चढ़ के पढ़ना पढ़ाना मुहम्मद ने दसिया। ते मेरा कायदी यज़दानी की क्या गया? आका धनवार देवा ते मनवार देवा, धनवार देवा आका तेरे तो धनवार देवा। केड़ी आदा तर्जमा? और लोकां दे बाबे हीर लेके के गए ने, साडे बाबे कुरान दी तफसीर लेके के गए ने। और कईयां दे हिस्से हीर आई, कईयां दे हिस्से खीर आई। रांझे नू हीर लै गए, मुल्ला नू खीर लै गए। और लोकां दे हिस्से हीर आई खीर आई। सदके जावा एल हदीस दे हिस्से रब दी तौहीद आई ते नबी दी हदीस आई। कुल इन काना आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक्तरब व तिजारतुन तख्शौन कसअदा व मसाकिन तरज़ौना अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फी सबीलिही फतरब्बसू हत्ता याति अल्लाहु बि अम्रिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन।
ترجمہ کراں تے گل مقاما اے ایتاں ول انہاں الفاظ وال غور کر لیا جے نا تنوار دیواں تے منوار دیواں ایسے نبی تو تنوار دیواں تنوار دیواں تے منوار دیواں ایسے نبی تو تنوار دیواں اور میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں او سردار جو ندو کی والے سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتو میں پگوار دیواں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتو میں پگوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں تے چن نوی کر کے دکھنوار دیواں مدینے دے پھل تو چمنوار دیواں اتر نال مشکے ختنوار دیواں شاہ رگ تے شاہ رگ دی رگوار دیواں ایسے نبی تو وطنوار دیواں یار زندہ صحبت باقی اللہ منو توانو اپنے قرآن نبی دے فرمان اصل خطبہ حضرات بیٹھے نے انشاءاللہ پھر کتے موقع ملیا تو میں پھر کتے بیان کر دیاں گا اللہ کتاب و سنت عمل اصل نہ تسی آن دیو یہ جیلو آیا کیوں میں باہر ایک واری پھر جاوے اصل شیر ہو نے کہ میں ضمانت کرانی سی میں چلا گیا سیشن جج کو تو میں نے آندھنے آ گئے ہو جی میں کیا آ گیا جی اچھا کی کر دے سو تسی میں کہا جناب وہ تے لکھیا ہے یہ پرچے تے میں کی کردا سا اشتہاری میں قرار دیتا سی سپیکراں چے بلے ہو حلال دے ہو ایسے گلوں میں پھڑ دے جے میں گل پنجابی چے کرنا نہ تاں کر کے میں کہا جی میں تے جمعہ پڑھا رہا سا اے جمعے چے کی آندے سو دل تے میرا کیتا تینوں میں دسا جمعے چے آکھی دا کی ہے تینوں نہیں پتا جمعے چے کی کہی دا میں کہا جناب جمعہ پڑھا رہا سا نبی پاک دی سیرت بیان کر رہا سا اے تسی میں کہا نہیں جی تسی اے جی سیرت چے کی آندے سو میں کہا جی میں شیر پڑھ رہا سا اے کیڑے پڑھ دے سو رب گواہ میں کہا جناب اتنے جمعہ پڑھنا ہو تو تمہیں بھی سنا دیاں گے اگوں مینوں پتا کی آندے نے اب پتہ نہیں سانوں تے آنا نصیب ہونا ہے کہ نہیں تسی تے ربی سببی آئے ہو نا تو میں کہا جی پھر اے سانوں بھی سناؤ اور میں کہا جی میں اتھے ہی سنا نہیں اتھے سانوں بھی سناؤ میں کہا جی ہولی کہ اچھی اے نہیں جی میں ممبر تے پڑھ دے سو میں نال دے نو نا اس طرح کونی ماری جڑا ضمانت دین واسطے کھڑا سی میں کہا تو قیامت نو رب دے دربار چے گواہی دینی ہے کہ حضرت جعفر نے نجاشی دے دربار چے سنایا سی میں اتھے سنا رہے ایویں تے قائد یزدانی شہید نہیں سی نا کہندا اے ساڈیاں کڑیاں ویکھو کتھے ملدیاں نے تے اپنیاں ویکھو کتھے ملدی مینوں کہن لگا جی سناؤ انہیں اینک اتار کے اج رکھ دیتی تو میں سنانا شروع کر دیتا ایس کتاب دے اتارن والے دی قسم زارو کتار رون لگ مینوں کہن لگا یزدانی صاحب جی ایس گل تو پرچے ہوندے نے انہاں نوں آکھو پیو دیو پترو رج کے کری جاؤ تسی مینوں سنا گل دیا کرو میں سارے ہی فارغ کر دیا تے میں اتھے سنایا اتھے بعد وچ ڈی سی صاحب نوں پتہ لگا یہ تے ضمانت ہو گئی انہاں مینوں چکیا تے 1 مہینہ نظر بند کرتا اور جدوں میں اتھے گیا تے اتھے بھی پولیس والے آ گئے کہنے لگے یزدانی صاحب ہن سپیکر تے نہیں سانوں بھی سناؤ میں کہا انہوں سنایا تے اتھے آیا تانوں سناواں گا تے کتھے جاواں تساں لفظ ایک کوئی بولنا ہے کیا ہوگا کی آکھنا ہے جنہوں آندا وہ بولے ہاں جڑا آقا دا کلمہ پڑھن والا بولے ختم نبوت نو منن والا بولے ختم نبوت تو کٹ مرن دا ارادہ رکھن والا بولے
हाथ खड़ा करके आखोगे आखोगे जिदा है वो हाथ चुक ले, जिदा नहीं वो ना चुके। आखोगे हर कोई फिदा है बिन देखे। आका नू वेखिया साडे चो किसे ने? बगैर वेखिया इन्नी मुहब्बत है ते परवाने ओ जिन्ना अखा नाल वेख लिया उन्हां दा की आलम होएगा। और जैसे एक वरी तके आ मुड़ के ओ नहीं उठ सके आ पे मारा ते मारा खावंदा पर बुआ नहीं छड़ के। हौली बोलिया जी हौली। अब पर मारा ते मारा खावंदा पर बुआ नहीं छड़ के जावंदा। इस नबी दी गल सुनान लगा जे। हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम। हर कोई फिदा है बिन देखे। ओनू अल्लाह दी कसम है जेड़ा ना बोले रब्बा जेड़ा तेरे नबी दे ना ते ना बोले फिर वो गुंगा ही हो जाए ते चंगी गल है। जिन्हें रब दे जिक्र ते नहीं बोलना नबी दी शान ते नहीं बोलना उन्हें जुबान नल की करना। हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम। क्या होगा जब जुल्फ का जिक्र है कुरान में। और मेरे वक्त तक जब जुल्फ का जिक्र है कुरान में रुखसार का आलम क्या होगा। एक सीमत अली हाफिज जी एक सीमत अली एक सीमत उमर अबू बकर इधर उस्मान उधर। एक सीमत अली एक सीमत उमर अबू बकर इधर उस्मान उधर। तुसी भी छेड़ पैंदे हो गल। फिर मैनू याद आ गई मैं ना इन्हों हाफिज अतीक साहब नू पता है हड़प्पा आउंदा साहिवाल तो पर जुमा पढ़ा के वापस आउन डिया सा। उन्हें उत्थे एक दरबार है मैं साथियों ने आख्या यार को वेखी इतों कुछ मिल जाएगा। उतों ना असी एक बड़ी लम्मी कवर है वो वेखी लोग उत्थे टिंडा पे रगड़न पता नहीं की कुछ वेखन। मैं कहा इन्होंने छेड़िया जे ना इन्हों का कोई पता नहीं की। वो बाहर निकले ना तो दो उत्थे बैठे सन मलंग जेडे घरों बाहरों तंग हैं उन्होंने ना अगे डब्बे जे रखे सन वो किंग वजान इंज करके। एक मैनू वेख के करदा मैं नाल दे नूं कहा मैं क्या इनू दौरा जड़ा पिया ही ना सानू वेख के पिया ही ते जरा इहदा ध्यान रखी। वो करदा अल्लाह गवाह जे इस बात दा आंदा दमा दम मस्त कलंदर अली दा पहला नंबर। अब मैं क्या नहीं दमा दम मस्त कलंदर अबू बकर दा हौली बोलिया जे अबू बकर दा आंदा नहीं अली दा पहला नंबर। मैं मुंडे नू आख्या मैं क्या गड्डी च जा पेचकस कढ़ के लिया। आंदा हाफिज जी गड्डी च पेचकस को नहीं हैगा ड्रिल पई हो। और मैं क्या पेचकस कढ़ के लिया आए समझ गए हो आ तो तुझा बड़ा ही समझना है ना। मैं क्या पेचकस कढ़ के लिया अल्लाह गवाह जे वो लैके आए ना जदों तो तुहानू पता है फिर पेचकस ना किट हुंदी है पूरी। वो मैं जरा सैट सुट करके ना जदों पेचकस सैट किया ना किट मैं सैट की मैं क्या हाँ भाई आंदा दमा दम मस्त कलंदर अबू बकर दा पहला नंबर उमर दा दूजा नंबर। और मैं क्या हूं ते तेरी दादी भी मनेगी तेरी दाई भी मनेगी। और इंशाअल्लाह जब तक असा जिंदा रहना असा मनवा के रहना है। हाथ चौक के बोलो असा और गज के बोलो असा सियाबा दे मनन वाले बोलो असा मनवा के रहना इंशाअल्लाह। एक सीमत अली एक सीमत उमर अबू बकर इधर उस्मान उधर। इन जगमग तारों में महताब का आलम क्या होगा। अबू बकर उमर उस्मान अली अबू बकर उमर उस्मान अली
اور سب صحابہ دوزانوں بیٹھے ہوں گے مجلس میں، جب مجلس کا یہ عالم ہے، دربار کا عالم، دربار کا عالم کیا ہوگا؟ کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی، ولادیات ذبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقا فوسطن به جمعا۔ اللہ دے نے محبوب اے تیرے یار جنہ گھوڑیاں تے بہ کے جنگ لڑ دینے، جدو وہ گھوڑے میدان چے دوڑ دینے، انہاں پیران دے تھلے گھوڑیاں دے جیڑیاں سنبیاں لگیاں نے، کھریاں لگیاں نے، جیڑی مٹی انہاں دے تھلے ان نکل دیئے اڑ دیئے، میں رب عرشاں تے بہ کے او دی قسم چکنا، اور کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم۔ اللہ منو تو آنو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔